امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا جڑی ہوتے میرا نبی ہے اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقديا اللہ نے فرمایا سارے نو پل صراط گزرنا پوے گا میں رونا گناہاں دیاں پنڈاں چک کے میرے غلام پل صراط کیویں پار کرنگے او لوگوں دیاں کولوں بابا روندے نہیں ویکھے جاندے بیٹی بابا دے سینے دے نال لگ گئی عرض کر دیاں بابا روو نہ اللہ نال میں آپ گھل کر لینی آؤ سیدہ بابا دے سینے لگے رو رہی ہوں فرما دیا ابو بکر جی میرے بابا رو گے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ بابا کرنا اس ویلے تک جنت نہیں جاؤ گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جاؤن فرما دیا مولا علی دسو بابا لکھی کرو گے سید زہرہ پاک دا بچپنے تے محلے چک شادی آگئی اور تا آکے تے قریش دیاں اما خدیجہ نو کہہ لگیاں کہ سب ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جی شادی دا کارڈ آوے نا تے وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے شادی دا دن آیا تے سید زہرہ پاک آکے تے اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے کہہ لگیاں امی جی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ الکبریٰ نے فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اس سوال دے پیچھے ایک کہانی ہے وہ کہانی یہ کہ او خدیجہ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ سی جنوں ملکہ عرب کیا جاندا سی دولت اتنی سارے عرب دی امیرہ دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے آپ دی کلی دی دولت سارے امیروں تو زیادہ سی اتنی امیر خاتون مکہ المکرمہ مگر جس دن ہوئی نا شادی میرے نبی کریم دے نال شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے میرے تے تیرے نبی دے قدمہ چلا کے دیتے سیرت نگار فرما دنے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ الکبریٰ بیٹھیاں تے ایک پاسے نبی کریم بیٹھے تے آپ فرما دیاں میرے تے نبی کریم دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے سرکار نظر ہی نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر قدمہ جرا کے عرض کر دیا نے سب کو جیار سب کو جیار حوالے تیرے چندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو یوں پورے اوقات نہیں میری شادی دی پہلی رات اما خدیجہ نے دولت نبی دے قدمات رکھی واہ کملی والے میں تیری امیریاں تو صدقے جاؤں میرے نبی نے سبیر دا سورج طلوع نہیں ہونے دیتا ساری دولت مکے دے قریباؤں جبانڈ دیتی نوجوانوں اج گھر جو فقیری آگئی بیٹی اپنی ماں نو پوچھ دی امی شادی دے نہیں جانا فرمایا بیٹی اسی نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی تو میں کدے مکے دی ملکہ رہی آؤ آج ساڑے گھر فقیری آگئی کہ میں تینوں شادی تے لے گئی انہاں شریکہ نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا زیور بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ بیٹیوں نہ میں نے مارنے ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے اپنی ماں دے کلے جباواں پا لئی آؤ بیٹی نے جملہ بولیا قیامت تک ہر بیٹی دے متھے دا جھومر بن گیا بیٹی نے عرض کی دی امی آج شادی تے چلنے اساں دنیا دا زیور کی کرنا ابو تے فرما دینے بیٹی دا حیاء دا زیور ہوندا ابو تے فرما دینے بیٹی دا حیاء دا زیور ہوندا او تے زیور ساڑے کھول ہے نا سید زہرا پاک دی شادی دی رات اما خدیجہ
بھائی تھے سبحان اللہ کہنی سے سمم بکمن ہو کے نہ بیٹھو اجے میں شروع ہویا بیٹی دا زیور دا حیاء ہوندہ میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیاء ایمان دا حصہ ہے حضور نے فرمایا حیات ایمان دو ایسیاں چیزاں نے جدو ویکھو گے کٹھیاں ویکھو گے انہاں چو ایک چلی جاوے تے دوسری چلی جاندی ہے ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے حیا چلی جائے تے ایمان بھی چلا جاندی ہے اور بیٹی جی دی تربیت مصطفیٰ ورگے باپ نے کیتی ہوئے تے پالیا خدیجہ ورگی ماں نے ہوئے میری ملت دے نوجوانوں یہ بیٹی دا زیور حیا ہے نا تے پتر دا زیور بھی حیا ہی ہے اسلام نے صرف بیٹی نو نہیں کیا کہ تو چہرے تے پردہ رکھ اسلام نے پتر نو بھی آکھیا تو بھی نگاہاں نیویاں رکھ جدو بیٹی چہرے تے پردہ رکھ لوے تے پتر نگاہاں نیویاں رکھے معاشرہ ٹھیک ہوتا کہ نہیں ہوتا گرامی قدر حضرات اس رسول اللہ دیاں بیٹیاں اس اسلام دیاں بیٹیاں جس رسول عربی صلی اللہ علیہ وسلم دے سامنے حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی تو او دے سر تے دوپٹہ نہیں نبی پاک نے جلدی جلدی نگاہاں نیویاں کر کے نا تو دے سر تے اپنی کمری مبارک رکھ دیتی تے کسے عرض کی تھی کمری والیا اتا کافر دی بیٹی ہے میرے آقا علیہ السلام دی اکھا چتھرو آگے تو رو کے فرمایا پاویں کافر دی ہے تے بیٹی نا ہے تے بیٹی نا فرمایا دے سر تے چادر دے کے قیامت تک آن والیاں بیٹیاں نو دسنا چاہنا کہ میں اپنی بیٹی دا سر ننگا نہیں بیخ سکتا تے سر ننگے میں غیران دیاں تیاں دے بھی نہیں بیخ سکتا نوجوانوں احد میدان دے اندر ایک پتر شہید ہو گیا نوجوان مدینے جا کے اس بچے دی ماں نو کسے نے دسیا صحابی نوجوان او دی ماں نو کسے دسیا تیرا پتر شہید ہو گیا ام خالد ماں اپنے چہرے تے نقاب کر کے نا پردہ کر کے تے میدان احد وچ روندی آئی تے پتر دی لاش تے کھلو کے رو رہی تے او لوگ دیکھ رہے تے کسے دے لبا چوں نکلیا ویکھو مائی دا جوان پتر مر گیا تے انہوں پردے دی پئی ہوئی ہے انہیں چہرے تے پردہ کیتا ہویا ہے اس ویلے مائی نے لوگاں وال ویکھ کے ایک جملہ بولیا تے کہنے لگی لوگو میرا پتر مریا میری حیات نہیں مری میرا پتر مریا حیا نہیں مری پتہ چلے آ کہ پردے ادو اٹھ دینے جدو حیا مر جاوے جدو حیا مر جاوے تے آج اسی اس بیٹی دا تذکرہ کرنا ہے جڑی حیا تے پردے دی وارث آئے پردے دی وارث آ تو ہاڈے فیصلہ آباد دا عظیم شاعر اہل سنت شاعر اہل بیت رسول سائیں سردار حسین سردار انہیں جدو رسول اللہ دی بیٹی دی عظمتاں ویکھیاں نا انہیں سیدہ زہرا پاک دی بارگاہ چ ارمغان نیاد پیش کیتی پڑھا جی آکھو سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہتے کہ ہاتھ بالکل نہیں چکنا مت کہ در کو شہید نہ ہوئی منو 23 سال ہو گئے الحمدللہ خطابت کر دیا تے 23 سالہ میں میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیخ لے تے منو پتا کئی بیلی نہ گھروں صلاح کر کے ہوندے نے کہ آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا اس صلاح والے میں 23 سالہ چ نہیں بلا سکیا تے جڑے بغیر صلاح دے آئے او تو بولو سبحان اللہ ویکھو بلا ہاتھ کنے نہیں کھڑا کیتا نال دا پہلی سہارا کراؤ دا ہاتھ چوکی جگا کے بولو سبحان اللہ منو نہیں پتا لنگر ہے کہ نہیں تواڈے واسطے ہے گا کہندے نے ہے گا تے ہے گا تسی سمجھ لو کی ہوندا تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو وہ ہو جاندا تے جدی امی نے دس کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدا کھائیے او دا گائیے جڑا سرکار دے لنگر تے تقسیم جو کھاندہ اچھا بولے سبحان اللہ سائیں سردار نے آکھا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا
بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا ہو کنیاں تیریاں شانہ نے یہ شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا علامہ اقبال نے فرمایا سیدہ جس شریعت مصطفیٰ منع نہ کر دی تو تیری شانہ بیخ کے دل کردہ میں تیری قبر دا طواف کریا کر وہ بیٹی جڑی آوے تو کملی والے اٹھ کے کھڑے ہو جا آج کو باپ بیٹی نہ پیار کرے تو کوئی بڑی بات نہیں ہے میں اس دور دی گل کر رہا ہوں جدو لوگ اپنی بیٹیاں زندہ ہی دفن کر دے جدو لوگ بیٹیاں نو دفن پہ کر دے سن مصطفیٰ دی بیٹی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جا رہا ہے ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں نبی کریم دے قریب بیٹھا تھے اچانک سیدہ زہرا پاک تشریف لے آئی یقینی بات ہے جدو بیٹی آئی ہوئے گی نبی پاک اٹھ کے کھڑے ہوئے ہوئے نبی پاک نے بیٹی دا متھا چمیا تو بیٹی نے بابا دا ہاتھ چمیا خورے کنہ کو پیار آیا میرے نبی نو بیٹی دے نال سید عالم نے متھا چم کے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا دیئے سارے جگ دے ماپے میرے تو قربان ہے تو محمد دے ماپے تیرے تو قربان فرمایا فاطمہ تے تو محمد دے ماپے قربان ہو جان ہر صحابی کہتا فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تو ہاڑے تو میرے ماں پہ قربان ہو جان حضور فرماندے نے فدا کی امی و ابی یا فاطمہ فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودھری دی بیٹی ہوئے تو ناز ہوندہ میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد دی ہوئے بھائی ناز تے آیا ہوئے گا نا جدے گھر دے کم بھی آکے فرشتے کر جانے ان خبر کنہ کو ناز آیا تے آپ فرما لگیاں اماں جی تسی کسے بھی مقام تے پہنچو ہے تسی میری سوتیلی ماں ہو پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ نے فرما فاطمہ کیوں تے سیدہ فرما لگیاں امی جی تسی کسے بھی مقام تے مرتبے تے پہنچ جو پھر بھی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی تسی میرا مقابلہ نہیں کر سکدی اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ حاصل
آپ فرما لگی فاطمہ تیرا میرا قادہ مقابلہ کتھے؟ میں ابو بکر صدیق دی بیٹی، تو مصطفیٰ دی بیٹی، میں مقتدی دی، تو امام الانبیاء دی، میں غلام دی، تو آقا دی بیٹی، میں صحابی دی بیٹی، تو رسول اللہ تے امام الانبیاء دی، تو سید الرسول دی بیٹی. میرا تیرا قادہ مقابلہ. میں تیرے مقام تے مرتبے نو نہیں پہنچ سکتی، پر یہ دنیا دیاں گلاں نہیں. پر قیامت دے دن لگ پتہ نہیں جاتا جب جنت چ میں نبی نال جانا ہے تے تو علی نال جانا ہے، میں نبی نال جانا ہے تے تو علی نال جانا ہے. ہونا ماشاء دا جواب سن کے نا سیدہ زہرا پاک پریشان جی ہو گئی. نوجوان مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے، مولانا جامی فرما دینے سیدہ زہرا پاک پریشان ہوئی. اما عائشہ نے دیکھا فاطمہ پریشان ہو گئی، اپنی جگہ تو اٹھ کے آکے فاطمہ دا متھا چومے آؤ، متھا چوم کے سر نو سینے نہ لایا، فرما دیا زہرا ایتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے. میں راتی سجدے چھ کے دعاواں کرنی آؤ، یا اللہ مینوں عائشہ نہ بنا دو، فاطمہ دے سر دا وال بنا، بنا دے جدے سر دا وال بنن واسطے اما عائشہ صدیقہ دعاواں کرنا. یہ کائنات نے کملی والے ورگا سخی نہیں نہ ویکھیا، اس قدرت دی نگاہ نے اس آسمان دے نیچے محمد تو بعد سیدہ فاطمہ نالوں ود کے کو سخی بھی نہیں ویکھے. نبی ورگی ایک دن اما عائشہ صدیقہ فرما دی یا رسول اللہ تو آنے ورگا رب بنایا تے کوئی نہیں. پر عجیب بات ہے فاطمہ دی شکل بھی تو ہڈ نہ مل دیئے تے یا رسول اللہ جدو ٹور دیئے تے انج لگ دا جو میں ٹور محمد دی، اٹھ دیئے تے انج لگ دا ادا محمد دی، کھان دیئے تے انج لگ دا مصطفیٰ ورگی، پی دیئے تے انج لگ دا مصطفیٰ ورگی، بول دیئے تے آواز محمد ورگی. تے یا رسول اللہ نے تے تو آنے ورگا بنایا کوئی نہیں، تے فاطمہ دے ہے ہی تو آنے ورگی. نبی پاک نے فرمایا عائشہ کہ انہاں میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے، ٹکڑائی میرا ہے. علامہ اقبال نے فرمایا مثل پیغمبر ہما اتوار او، گفتار او، رفتار او، کردار ہر جوزی نبی ورگا، نبی ورگی. کملی والے سخی او دے جا سخی کوئی نہیں. میرے آقا شب بیدار تے شب گزار، انہیں بھی بچپن تو دیکھا نا میرے بابا مسلط رات گزار کے تے امت لی دعا کر دینے. بیٹیاں بیٹھیاں تے گھر جا کے بیٹی نے پوچھا جے تے بیٹیاں کو لوگ باپ روندے نہیں ویکھے جاندے. تے بیٹی نے بچپن تو دیکھا کہ بابا مسلط ساری رات امت دے غم وچ روندے نے. تے بیٹی نو خیال آیا میں ابو نو رون نہیں دینا تے ہووے نا تے میں بھی امت نہیں نہ رویا کروں تاکہ میرے بابا نہ روون. اتنا جاگ دی پھر بیٹی کے عشاء دی نماز پڑھ کے مصلی تے سر رکھ دی، فجری ویلے دی اذان ہو دی تے عورتاں آ کے کہہ دیاں نے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی آ تے فرما دیاں رات کدوں لمبی ہے اج تے میں ایک وار سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی. فرما دیاں میرا دل کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاواں. ایک کملی والے شب بیدار نے تے او بھی شب بیدار ہے، کملی والے سخی نے تے او بھی سخی. میرے آقا علیہ السلام امت لی دعا کر دینے تے او اینی امت لی دعا کر دیا کہ امام حسن فرما دینے کہ میں بچپن چ دیکھیا اے ہن مابل ختم ہوئے گی تے دعا ہوئے گی تے کسے کہنا آسی صاحب میری امی لی دعا کرو، کسے کہنا میرے ابو لی دعا کرو، کسے کہنا میرے گھر والے لی دعا کرو، میری اولاد لی دعا کرو، میرے کاروبار لی دعا کرو، میری صحت لی دعا کرو. یعنی اسی عبادت کر کے اپنے لی دعا کرنے ہیں یا اپنے علی کرنے ہیں. امام حسن فرما دینے ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا آندا نا تے میری امی میرے لیے دعا نہیں کر دیا، میرے ابو مولا علی نے نہیں تے میرے بھائی حسین لے نہیں، ہاتھ چوک کے کہہ دیا یا اللہ جی رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے، میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے. یعنی کہ او ہے ہی بابا ورگی. اے دیتے میں بحث کرا میں نے وقت درکار ہے. علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلیس سے لکھیا کہ ایک دن جبریل میں نبی دی بارگاہ چ ایک وحی لے کے آئے تے عرض کی تھی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا. جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرما دے قیامت نو سارے نو پل صراط گزرنا پوے گا. پل صراط ایک پل
بال نالو باریک تے تلوار نالو تیز دوزخ دے اوپر رکھیا جاوے گا تے حکم ہوئے گا سارے گزرو، نیک بھی گزرو تے گناہگار بھی گزرو۔ 500 سال دا سفر۔ عرفاء فرماتے ہیں کہ 500 سال نہیں 1500 سال ہے، کیونکہ پولے پولتے 500 سال چڑھ دیا لگے گا، 500 سال ٹرنا پوے گا، 500 سال اتر دیا لگ جائے گا، جو 500 سال ہی لگا۔ حکم ہوئے گا سارے گزرو، نیک تے اکھ چھپکن دی دیر تک او جنت چلے جاون گے نا، مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چلے گئے۔ بڑا ڈاڈا منظر ہوگا، پل صراط دے 7 مرحلے نے، نمازی بھی گزر جانگے، حاجی بھی گزر جانگے، نیکوکار بھی گزر جانگے، سخی بھی گزر جانگے، بڑے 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 نیک گزر جانگے، پر او جڑا آخری 7واں مرحلہ ہوئے گا نا، او حقوق العباد دے بندیاں دے حق دا، اتھے بڑے بڑے نمازی پھنس جانے، بڑے بڑے سخی پھنس جانے، بڑے بڑے حاجی پھنس جانے، کیونکہ انہوں نے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق مار گئے، اتھے بڑے بڑے پھنس جانے، بڑا ڈاڈا منزل ہوئے گی، بہت ڈاڈا منزل ہوئے گی۔ ایک بادشاہ دا نام ہے حکم بن عبد الرحمن الثالث، اپنا لشکر چو گزریات دے فوج نے رات میں جنگل چو پڑاؤ کیتا، اتھے ایک گائے پی چار دی سی، او دے فوجی نے گائے نو ذبح کیتا، گوشت بنایا، کباب بنائے تے سارا لشکر او گائے کھا گیا۔ جنگل دے قریب ایک گاؤں سی تے اس گاؤں دے اندر ایک بیوہ خاتون ایک مائی تے او گائے اس مائی دی سی، کسے جا کے دسیا کہ بادشاہ دا لشکر جنگل چایا، انہاں تیری گائے ذبح کر کے پکا کے کھا لے۔ صبح بادشاہ جدو جنگل چٹوریا تے رستے چک نہر دا پل آیا، او مائی اس نہر دے پل تے آکے کھلوگی، جدو بادشاہ دی سواری پل تو گزری تے سواری دی محرم پکڑ کے مائی نے آکھیا بادشاہ ذرا زمین تے اتر، بادشاہ پل تو اتریا، مائی کہہ لگی سامنے میرا گاؤں ہے، اس گاؤں دی میں بیوہ عورت آتی، ایک میرے کو گائے سی، تیرے لشکر نے رات میری گائے ذبح کر کے پکا کے کھا لئی ہے۔ تے مائی بادشاہ نے کہہ لگی بادشاہ حساب ایس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی۔ بادشاہ دی چیخ نکل گئی، انہیں روکے آکھیا مائی ایسے پل تے حساب لے لے، اتھے نہیں دیتا جانا۔ بادشاہ نے مائی نو 70 گائیاں دے کے راضی کر لیا۔ محفل سننا نو نوالے جو توہاڈا بھی کسے دے حق کے نا جو ماری بیٹھی ہو اتھے ہی ادا کر جو اتھے بڑا مشکل ہو جانا، اتھے مال تے ہے نہیں جڑا دیتا جاوے، اتھے نیکیاں دینیاں پہ جانی ہیں تے گناہ پلے پہ جانے نے اگلے دے بھی، لہذا حساب ذرا اتھے برابر کر کے جایا اتھے مشکل ہو جانا۔ جبریل آکے عرض کی تھی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا، اللہ فرماتا ہے ہر کسی نے پل صراط تو گزرنا ہی پوے گا۔ نبی کریم نے زاروں کے تار رونا شروع کر دیتا کہ میرے غلام گناہ دیا پنڈا چکے کیوں گزرا، سکون تے پہلے امت غم ایک نہیں آ رہا تے ہون تے زیادہ نبی پاک نے رونا شروع کر دیتا، دن بھی رونا تے رات بھی رونا، ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، سرکار تو برداشت نہ ہے تے میرے نبی ایک دن روندے روندے مدینے چو نکل گئے، گلی تے گلی چو بازار تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار چ چلے گئے، غار چ جا کے سجدے چ سر رکھیا تے نبی پاک نے زاروں کی تار رو رو کے رب حبلی امتی دیاں صداواں تے دعاواں کرنے شروع کیتیاں۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی چ مدینے ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے تے صحابہ سارے مسجد نبی شریف چ اکٹھے ہو گئے کہ حضور کتھے گئے۔ 3 دن گزرے نبی کریم نظر ہی نہیں آ رہے۔ امام سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلی سے چلے کیا، حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے بھی جذب القلوب کے اندر اس غار دا ذکر فرمایا ہے۔ اج بھی مدینہ طیبہ چو غار توبہ بڑی مشہور ہے۔ گرامی قدر حضرات ادھر صحابہ سارے اکٹھے ہو کے نہ تے مسجد نبی چ رو رہے، کوئی اس نکر چ بیٹھا، کوئی اس نکر، ممبر خالی نظر ہی آ رہا، مصلی حضور دا خالی نظر ہی آ رہا، جدائی برداشت نہیں۔ ایک دن حضرت ابو ہریرہ میرے نبی دے کول بیٹھے، حضور نے فرمایا ابو ہریرہ قریب آئے تے نبی پاک نے فرمایا روز ملن نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کر، کیونکہ حضرت ابو ہریرہ ہر ویلے نبی پاک دے سامنے بیٹھ کے نا حضور دا چہرہ ویکھدے رہندے سن۔
حضرات القدس دے اندر حضور مجدد پاک دے خلیفہ مجاز فرماتے ہیں کہ نبی پاک نے فرمایا روز نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کر، اٹھ کے ٹر پہ اے جو محفل دے اے سامنے پلر ہے نا، اے لوہے دا پلر، ایتھے تک مسجد نبی چ ایک ستون سی، درخت دا ستون، تھم پلر اودے تک پہنچے حضرت ابو ہریرہ، اودے تو ہو کے نا تے اوپر تو پھر واپس آ گئے تے واپس آ کے نبی پاک نے فرماتے ہیں میرے کولوں نہیں جے رہا جانا، میرے کولوں نہیں رہا جانا۔ اور یار جڑے ایتھوں لا کے آؤ یار دی جدائی برداشت نہ کرن، جدو 3 دن سرکار نظر ہی نہ آیا انہاں دا کی حال ہویا ہوگا۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے پتنو چھتے محرام اجڑی بستی نظری آوے کھنڈ دیتی جدی آرام نوجوانوں صحابہ پھروں دینے آج دل گزرے نبی کریم نظری نہیں آ رہے حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں خیال آیا میں جا کے اپنے نبی کریم ڈھونڈ کے لے کے آواں حضرت ابو ہریرہ روندے روندے مسجد نبی شریف جو نکلے نوجوانوں جنگل جی آؤ کی آوازاں پہ دیں دینے کملی والے آ کملی والے آ کملی والے آ ادھروں سرکار دی آوازاں نہ آئیاں نوجوان کے آجڑی بکریاں پہ چار جائے حضرت ابو ہریرہ اس آجڑی دے قریب گئے فرمایا آجڑی آ کدرے میرا ماہی وکھے آئی آجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے آپ نے رضا فرمایا تو میرا محبوب نے ڈیٹھا جنوں ویکھ کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹاوے کھولے بل زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے حسن مہیدہ کتی جھال نہ جھلی جاوے آزم ڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے آجڑی کہنے لگا جے تیرا نبی ایڈا سونا میں نہیں دیکھے آؤ حضرت ابو ہریرہ روندے جنگل والے جا رہے آجڑی کہنے لگا جانے والے آؤ ذرا گل سنی جو آج 3 دن گزرے میریاں بکریاں نہ کچھ کھادیاں نے نہ کچھ پیندیاں نے اور سامنے گھر چکی سے دے روندیاں بازائیں ہوندیاں نے بکریاں گھر دے منہ اگے منہ رکھ کے روئی جاندیاں نے آپ نے پوچھے آوازاں کی ہوندیاں نے کہنے لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا جڑی ہوتے میرا نبی ہے جڑا امت دے گامے تے روئی جا رہا دوڑ کے گھر دے اندر آئے دیکھا نبی کریم سجدے جے پہ روندے نہیں سرکار دے اتھرواں نال گھر دی زمین تارے ہو گئی حضرت ابو ہریرہ جفا ماریا عرض کیتی کملی والے اٹھ مدینے دیاں گلیاں سجیاں ہو گئی اٹھ کملی والے غلاموں دے کلیجے پھٹ جان گئے نبی کریم سجدے جے روندے جا رہے حضرت ابو ہریرہ مدینے دیاں گلیاں چے آ گئی فرماندے لوگو جلدی
جاؤ کملی والے غارج پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے آؤ کہ نبی پاک نے جب ہمارے آؤ عرض کی تھی سونے اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے دس کیڑا کم لگ گیا کملی والے یار روندے نہیں ویکھے جاندے اٹھ کملی والے تیری جگہ میں رو لینا حضرت عمر فاروق نے جب ہمارے عرض کی تھی سونے اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے سینے لال دس کملی والے کیڑا کم لگ گیا نبی کریم زاروں کی داروئی جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسی نے آگیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ کنوں بے کہ نبی نو چین آ جاندہ ہے جاؤ کہ نبی دی بیٹی زارہ نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آئے آؤ کے دروازہ کھڑکا کے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائے کملی والے کارش پہ روندے ہیں عورتاں دے چھرمٹے جو سیدہ پردہ کر کے بارے آئیں آؤ کے کارش بابا نے جمع مارے آؤ عرض کی تھی بابا اٹھو زارہ آئی ہیں بیٹی دیا آواز سن کے اٹھ کے میرے نبی سینے لوا لے آؤ عرض کر دیا بابا میرے باجک گھڑی نہیں سو گزار دیں اب دن دن کی میں گزار لینے نبی کریم نے بیٹی نو سینے نہ لایا فرمایا بیٹی اللہ نے قرآن کی آیت نازل فرمائی ہے اللہ نے فرمایا وَإِمِّنَكُمْ إِلَّا بَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا سارا کل صراط گزرنا پوے گا میں رونا گناہ دیاں پنڈا چک گئے میرے غلام کل صراط کیویں پار کرنگے اور لوگوں دیاں کلوں بابا روندے نہیں ویکھے جاندے بیٹی بابا دے سینے دے نال لگ گئی عرض کر دیا بابا رونا اللہ نال میں آپ پہ گھل کر لینی آؤ سیدہ بابا دے سینے لگ رو رہی ہوں فرما دیا ابو بکر جی میرے بابا رو دے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤ گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جاؤن فرما دیا مولا علی دسو بابا لکھی کرو گے آپ نے فرمایا زہرہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤ گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جاؤن فرما دیا بے میرے پتروں تے دسونا نے لکھی کرو گے حسنین عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤ گے جب تک امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاؤ گی جب تک امتیاں عورتیں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی ماذا دے نینا والے اللہ فرماتا بیٹی نو چھپ کرا لو ساڑھے کنا فاطمہ نہیں روندی ویکھی جاندی اللہ فرماتا کملی والے قیامت نو جو ہے فاطمہ آکھ دی اسیوں میں کر لوا قیامت نجیب محمد دی دہی آکھے گی اسی ہوئی کر لو لجپال رسول دی لجپال بیٹی کائنات دی نگاہ نے مصطفیٰ تو بعد سیدہ زہرہ پاک ورگا بیکھے کوئی میری ملت دے نوجوانوں یہ او لجپال رسول اللہ دا گھرانا ہے جنہاں میری توڑی بخشش واسطے زندگی دیا راتاں جا کے گزار دیتی ہیں کہ میں تو تسی کدھرے دوزخی چنے چلے جائیے ساڈا بھی حق بند ہے اسی انہاں دا ذکر بھی کریے تو انہاں دی سیرت بھی عمل کریے اسی اپنے گھراں وچ ٹی وی بند کر کے تے بیٹیاں نو سیدہ زہرہ پاک دی تے عائشہ صدیقہ دی سیرت دیاں کتاباں خرید کے دئیے
پتران نو نبی پاک دی سیرت دیاں کتاباں لیا کے دئیے تاکہ بیٹیاں نو اللہ کرے نبی دیاں بیٹیاں دا رنگ چڑھ جائے تے پتران تے نبی پاک دی سیرت دا رنگ چڑھ جائے رات نو اولاد نو کول بٹھا کے نبی پاک دی تے سید زہرا پاک دی اما عائشہ صدیقہ دیاں گلاں سنایا کرو انہاں نو کو تقریر سنایا کرو کسے سننی عالم دی تاکہ بچیاں تے رنگ چڑھ جائے تو آڑے گھراں دا ماحول درست ہو جائے لو آخر تے میں نے ایک شیر دی فرمائش سی میں نے ہن یاد نہیں رہا مگر میں آخر تے پڑھ دینا بھائی میں چونکہ فیصل آباد ایک تقریر کرنی ہے جے جا کے آج میں نے لگاتار چوتھا دینے فیصل آباد ہوں دیا تو روزانہ دو تقریرہ میں روزانہ کر رہے ہیں بھائی فیصل آباد اندر رات بھی 2 تقریرہ کر کے گیا پرسوں بھی 2 تقریرہ سن پچھلے دن بھی 2 تقریرہ آج پھر 2 تقریرہ فیصل آباد روزانہ سیالکوٹ جا بھی رہے ہیں تو پھر واپس بھی آ رہے ہیں تو رات نو جدو واپس جائی دا دھند بھی اندہ دھند ہوندی ہے تو موٹر بھی بند ہو جاندی ہے صبح 10-11 بجے گھر پہنچنا ہے میں صدقے جناب لکھ باری بسم اللہ جی ایک اندر جی 2 شیر پڑھ دیو تو اسی سبحان اللہ نہیں فرمائی لیتے میں پڑھ دینے ساڑھا سبحان اللہ ایک اندر مولوی دا ٹل لگے رہے بس ٹھیک ہے گزارا ہو رہا او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راماں وچ ہوراں رین کھڑیاں اکھاں وچ قدرتی سرمیں دیداری دلانو انج کھٹ دی جیویں کٹاری جگر دل بندیوں مائی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ عالی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا یو سنو جے بیخ لیندی کدی پچھے نہ یوسف شامی دے پندی تے سرو ننگیو آؤندی بچ مدینے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے بچ رہن والا خدا دے عرش تے جاوین والا یہ بہت لمبی ہے ان کا مولانا غلام رسول عالم پوری دی چھٹی جڑے پرانے بزرگ علماء سن نا یہ پڑھ دے ہوندے سن میرے والد صاحب رحمۃ اللہ علیہ پڑھ دے ہوندے سن تے میں بچپن چ انہاں کولوں سندا سا او مینوں یاد سی تے میں کدے تقریر چ پڑھی سی تے ماشاءاللہ بڑی مشہور ہو گئی ہن ایک ہور شعر رہ گیا او پڑھ دے میں جے سبحان اللہ فرمایا اچھا کدا کدا دل کردا قیامت نو میرا نام بھی نبی پاک دے نعت خانہ چ لکھیا جاوے نہیں جدا لکھن نو دل کردا او ہاتھ کھڑا کرے نا بھائی تے ایتھے ہی رکھو جنہیں نہیں کیتا وہ بھی مرضی ہے پر جدا دل کردا میرا نبی پاک دے نعت خانہ چ نہ لکھیا جائے او ہاتھ کھڑا کرے تے جڑا کر لوے بے ایمانی نہ کرے بھائی روند نہیں مارنا ہن میرے نال رل کے نبی پاک دی نعت بھی پڑھنی ہے او سارے مل کے میرے نال پڑھیے او گنگیاں تھی گلاں کرا جان دائے تے
سکی آنکھ جورا اگا جان دائے اگو گے آنکھ گلا کرا